رات زیبکار آم آخری وقت چند گھڑیاں مل کے مصطفیٰ کریم علیہ السلام دے والدہ گرامین دے رہے ہیں حضور دے ملاد پاک دی مبارک دے لینے رات جدوں کسی دے گھر پتر جمدہ او ملاد یہ نا انہاں جا کے مبارک دن دے رات زیبکار پھر سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ سلام اللہ تعالی علیہ فرمانیاں جدوں امام الانبیاء میرے بطن اطہر دے اندر آئے نے کدی جناب آدم علیہ السلام آ رہے ہیں کدی جناب حضرت ابراہیم آ رہے ہیں کدی اسماعیل آ رہے ہیں کدی نوح آ رہے ہیں کدی ابراہیم آ رہے ہیں کدی اسماعیل آ رہے ہیں آ کے مبارکان دین دینے تے کیندے کینے واہ مقدر تیرے سیدہ مینا واہ مقدر تیرے سیدہ یار کسی دے گھر پتر ہوئے تو مبارک دے تے خوش ہوندے نے تے یقین کرو جدے اتے میرے نبی دی ماں راضی ہو گئی نا ہائے ہائے او دے مقدران دا کون مقابلہ کر سکتا ہے جدے اتے میرے نبی دی ماں راضی ہو جائے تے زبان خاموش نہ میں پہلا کیا یار خاص دن نے تے مل کے پڑھو واہ مقدر تیرے سیدہ آمنہ واہ مقدر تیرے آمنہ اے بار عربی پڑھو واہ مقدر تیرے ہاتھ چکے پڑھو واہ مقدر تیرے سیدہ سے ایم پی اے دی ماں کوئی کسے ایم این اے دی ماں کوئی کسے چیمے چٹھے دی ماں واہ آمنہ تیرے مقدرہ تو میں قربان جاواں کسے دا پتر ایم پی اے ہوئے ماں بڑا خوش ہو کے دستی ہے میرا پتر جڑا ملک دا ایم پی اے کوئی کہندے میرا پتر ایم این اے کوئی کہندے میرا پتر جڑا ہے او تھانے دار ایس ایچ او ڈی ایس پی اے لیکن واہ آمنہ تیرا پتر سید الانبیاء واہ مقدر تیرے آخری بندہ بولے واہ مقدر تیرے سیدہ آمنہ واہ مقدر تیرے آمنہ واہ مقدر تیرے او میرے آقا امام الانبیاء دے والدین اتے اعتراض دی زبان کھولن والے حضرت زیبکار مولوی کو پوچھو میرے تیرے نبی دی حدیث ہے کہ نہیں جنہ دے پتر حافظ قرآن ہوں دے انہاں بروز قیامت نورانی تاج ملن دے او نور دی امبنا تے بیٹھے ہوں دے مخلوق خدا گزرے گی انہاں دے سران دے تاج چمک رہے ہوں دے لوگ وے کے رش کرن دے مولا اے انبیاء نے آواز آئے گی نانا نبی نہیں یا اللہ صدیقین نے نانا صدیق نہیں یا اللہ شہداء نے نانا شہداء نہیں یا اللہ صالحین نے نانا صالحین نہیں یا اللہ کون نے میرے رب دی طرف آواز آئے گی کائنات والیو اے او نے جنہاں نے پترانے قرآن نو اپنے سینے اندر محفوظ کیتا اور میں آکھے آج 14 صدیاں تو بعد کسے دا بھی پتر حافظ قرآن ہوئے انہیں ماپیاں نور دا تاج ملے کہ جنہاں نے پتر دیاں دعویٰ دوتے قرآن نازل ہوئے سیدہ آمنہ ہوئے جنہاں دا پتر جناب سیدنا حضرت عبداللہ ہوئے سیدہ آمنہ ہوئے جنہاں دا پتر صاحب قرآن واہ مقدر تیرے آخری نماز میں مل کے پڑھو آمنہ واہ مقدر تیرے آمنہ واہ مقدر تیرے سید آمنہ واہ مقدر تیرے آمنہ واہ مقدر تیرے آمنہ واہ مقدر تیرے رات زیبکار میرے تیرے آقا امام الانبیاء جو قیامت دا دن ہوئے گا جدوں قیامت دا دن ہوئے گا تیرا میرا نبی صدارت دی کرسی دے بیٹھی آئے گا اچانک میرے تیرے نبی آپ کرسی موڑ کے کھڑے ہوتے جدوں میرا تیرا نبی کھڑا ہوئے گا پوری کائنات کھڑی ہوئے گی آواز آئے گی یا اللہ کی
की वजह एक इमामुल अंबिया क्यों खड़े हुए ने, एक कायनात क्यों खड़ी होएगी, आवाज आएगी मेरे नबी दी मां आ गई है, नबी उठ के मां दा इस्तकबाल पिया करदा है, वाह मुकद्दर तेरे यार जेडा ही बड़ा हो जाए ते जे किसी कुर्सी ते बैठे हुए ना पुत्र मापे आ जान उठ के इस्तकबाल ना करे तो दुनिया जड़ियां गल्लां कर दी गए ते यार जिस नबी ने मां प्यो का एहतराम दसिया वो नबी ना उठ के खलोवेगा ते जिदे एहतराम वास्ते मेरा नबी खड़ा हो, जिदे एहतराम वास्ते खुदाई खड़ी होवे ओ जे वाह मुकद्दर तेरे सैयदा आमिना, वाह मुकद्दर तेरे आमिना, वाह मुकद्दर तेरे राते शिवकार मिल तेरे आका इमामुल अंबिया अलैहिस्सलातु सलाम ने जदों मदीना मुनव्वरा तो वापस आ रही ने मेरे तेरे नबी दी उम्र मुबारक बाजार 6 साल दी है, मकाम में अबुआ के आके सैयदा आमना सलामुल्लाहि तआला अलैहा आप दी तबीयत नासाज हुई है, जनाब सैयदा हजरत उम्मे ऐमन बुला के फरमाया कि उम्मे ऐमन मैं जा रही हूं, मैं जा रही हूं पर मेरा जिक्र बाकी रहेगा, मेरा जिक्र बाकी रहेगा। हजरत उम्मे ऐमन रज़ी अल्लाह तआला अन्हा आप बरकत दियां ने सैयदा आमना तू ते जा रही है पर जिक्र किवें बाकी रहेगा। मेरे तेरे नबी दी मां ने फरमाया उम्मे ऐमन मैं पुत्र आम नहीं जमिया, मैं पुत्र आम नहीं, मैं मुहम्मद छड़ के जा रही हूं, मैं रब दा हबीब छड़ के जा रही हूं, जदों तक एदा जिक्र होवेगा नाल ए भी होएगा वाह मुकद्दर सैयदा आमिना, वाह मुकद्दर तेरे आमिना, वाह मुकद्दर तेरे मुकद्दर तेरे सलामुल्लाहि तआला अलैहा। अल्लाह ताला हाज़री कबूल फरमाए। हज़ूर दे मिलाद दा सदका अल्लाह ताला इस ज़ौक़ शौक़ प्यार नूं क़यामो दायम रखे। आमीन। वाखिर